آہ دیکھ لو جی، چری بیجن لگے آ ایہہ پٹھے کم نال ای۔ ایہہ زمین لیزر ہوئی پئی آ ہموار، 1 کلہ جگہ وا۔ تے ایہہ لیزر توں بعد چھٹا چری دا دے کے آہ چری دا بی پیا جی۔ ایہہ کی نائٹروفاس آ؟ آہ نائٹروفاس دا اک تھیلا تے اودھروں بھائی اک سٹی جاندا وا چری دا بی۔ تے بھائی عبداللہ سٹن لگا وا، کھاد چھٹا دین لگا۔ ایہہ ایداں ای ایہناں نے نا بیج کے ایہنوں چھٹا دے کے اتے دے تھوڑے تھوڑے ہل لا دینے آ، ایداں ای آ۔ تے ماڑے ماڑے ہل لا کے اتوں پانی لا دینا۔ اتوں پانی لا دینا۔ تے چری دی جرمینیشن اوداں دی ہوندی آ، تسیں دیکھ لو اودھر اگی ہوئی آ، پہلے وی بیجی ہوئی ایہناں نے ایسے طریقے نال۔ تے اج فیر ایہہ بیجن لگے ایسے طریقے نال ای۔ میں کہیا دوستاں نال شیئر کر دئیے۔ چھٹا دئی جاندے آ ایدھر عبداللہ بھائی کھاد دا، تے اودھر افضل دے رہیا وا بی the چھٹا۔ تے اتے ماڑا ماڑا ایہناں نے ہل لا دینے، اتے پانی لا دینا تے چری اگ پینی۔ اوہ اوداں دی ہو جانی جداں دی اوہ پرے کھڑی، تسیں ویکھ لو۔ آہ ہو گیا جی، ہن ایہنوں بی نوں ماڑے ماڑے ہل لائے گئے نیں اک، اتوں ایہنوں لگ جائے گا پانی تے ایہہ بہت بہترین چری اس طرح اگدی آ۔ اینے اینے کو ماڑے ماڑے ہل لائی جاندا وا، چھٹا دے کے سرھوں دا بی the وی، چری دا اور کھاد دا وی۔ اتوں ایہناں نے پانی لا دینا وا تے بہترین چری ہو جاندی جی۔ تے ساڈی اج دی ویڈیو پسند آوے تے ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو، دعاواں چ یاد رکھیو۔ ایہدے نال ای چاہندے آں اجازت۔ اللہ حافظ۔